الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی واجب الاحترام دوستوں اور بزرگوں، سرے کی سمجھ آتی ہے؟ جی آتی سر، ہم سرے کی بیلٹ کہیں ہیں۔ اچھا انتہائی واجب الاحترام دوستوں اور بزرگوں، دعا ہے رب العالمین دی بارگاہ عز و جل دے اندر کہ قرآن مقدس دی جن آیات دی تلاوت کیتی ہے اللہ ان آیات دا صحیح معنی اور مفہوم سمجھاون دی توفیق عطا فرمائے، سمجھن اور سمجھاون دے بعد اللہ فریقین نو اس تے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے۔ رب العالمین نے جتنی مخلوق بھی پیدا فرمائی ہے اس تمام مخلوق دے وچوں اللہ نے انسان نو شرف اور عظمت والا بنایا ہے۔ اور اس انسان نو اشرف المخلوقات بناون دی وجہ یہ ہے کہ اللہ نے انسان نو عقل اور شعور جیسی دولت نال مالا مال فرمایا ہے، اور انسان اس عقل اور شعور دے نال دنیا دیاں بہت ساریاں شیئاں نو اپنے تابع اور مسخر کر سکدا ہے۔ جس طرح انسان عقل اور شعور دے نال دنیا دیاں چیزاں کو اپنی خدمت لے سکدا وے، اسی طرح انسان اس عقل اور شعور دے نال رب العالمین دی معرفت بھی حاصل کر سکدا وے، رب دی پہچان بھی حاصل کر سکدا ہے۔ اگر وہ زمین نو کھود کے معدنیات حاصل کر رہے ہوئے اور ذخائر حاصل کر رہے ہوئے تو انسان اسے عقل اور شعور نو استعمال کر دے اور تھوڑا جا ایک قدم پیچھے ہٹ کے ویکھے، مادی سوچ نال نہ ویکھے بلکہ فکری سوچ نال ویکھے۔ جن انسان عقل اور فہم و فراست استعمال کر سی اس نہ مادی چیزاں دے پیچھے اس نے ایک ایو جی ذات نظر آ سی کہ او دا دل ایک گواہی دے سی میاں ان تمام چیزاں نو کوئی پیدا کرن والی
ایسی ذات ہے، اس ذات کی پہچان کرنا بہت ضروری ہے۔ تو رب العالمین نے کائنات دے اندر بہت ساری شیئاں نو اللہ نے پھیلا رکھیا ہے، اور کائنات دے انسانوں نو دعوت فکر پیش کیتی ہے کہ اگر میری معرفت حاصل کرنا چاہتے ہو، میری پہچان کرنا چاہتے ہو، تو ان چیزوں کے اندر تمہیں غور اور تدبر کرنا پوسی، فکر کرنی پوسی۔ جلے تساں تدبر غور و فکر کرسو تو انشاءاللہ میری ذات خود بخود تمہیں سمجھ آوے سی۔ امام شافعی رحمت اللہ علیہ دے بارے آدھا وے کہ انہوں نے پوچھا تساں رب نو کس طرح پہچانے ہوئے؟ تو امام شافعی رحمت اللہ علیہ فرمایا میں رب نو توت دے پتے دی وجہ نال پہچانے ہوئے۔ تو سمجھے دو توت دے پتے دی وجہ نال پہچانے ہوئے۔ تو امام صاحب کو پوچھے گا توت دے پتے دی وجہ نال کس طرح تساں پہچانے ہوئے؟ تو امام صاحب رحمت اللہ علیہ فرمایا اے توت دا جڑا پتا وے نا، اس نو بکری کھان دیے تے اس چوں مینگن آندی وے، اور اگر اسے توت دے پتے نو ہرن کھاوے تے او دی ناف چوں اللہ مشک پیدا فرما دیندا ہے، اور ای اگر توت دا پتا کیڑا کھاوے تے اللہ اسے چوں ریشم پیدا کر دیندا ہے۔ تو میں نو معلوم ہویا پتا ہیکے تے چیزاں وکھریاں وکھریاں پیدا ہو رہی ہیں، کوئی ذات تا ہے جڑا اس پتے دے وچ اترائے شیاں الگ الگ پیدا کر رہا ہے۔ تو میں رب دی پہچان حاصل ہو گئی ہے کہ واقعی کوئی یہ جی ذات ہے جڑی کامل ذات ہے کہ توت دے اس پتے دے اندر اللہ نے یہ تاثیر رکھی ہے کہ بکری کھاوے تے مینگنا آندیاں نے، گوبر آندا وے، اگر وہ پتا ہرن کھاوے تے او دی نافش مشک برآمد ہوندا وے، اگر وہ توت دا پتا کیڑا کھاوے تے اللہ اس وچوں ریشم پیدا کر دے، تو معلوم ہوتا ہے کوئی ذات تا ہے جڑا اس پتے دے اندر ان چیزاں دی تاثیر رکھن والا ہے۔ تو میرے دل نے گواہی دیتی ہے کہ وہ ذات ہے تو میرے رب دی ذات ہے۔ تو رب العالمین نے قرآن مقدس کے مختلف مقامات ہوتے اپنا تعارف پیش کیتا ہے، دعوت فکر پیش کی تھی کہ کائنات والےو میں تمہیں سمجھان واسطے ساری کائنات نو بطور کتاب دے پیش کیتا ہے کہ کتاب دا اگر ایک صفحہ سمجھ نہ آوے تے دوسرے صفحے نو کھول لو، دوسرا صفحہ سمجھ نہ آوے تے تیسرے صفحے نو کھول لو۔ اگر تساں صفحے دے تے غور کیتا، انہاں کائنات دے صفحے دے تے غور کیتا تو ضرور ضرور میری ذات نو تساں پہچان لے سو۔ تو رب العالمین نے قرآن مقدس اندر جگہ بجگہ اپنی پہچان کروائیے، اور کس طریقے نال کروائیے؟ سورت آل عمران دے اس مقام تے رب العالمین نے عقل اور شعور والے دے نال مخاطب ہوئے ہوئے۔ یاد رکھو مسلمانوں کہ انسان دا پورا ڈھانچہ اگر صحیح سالم ہوئے نا تے عقل اللہ پرزا خراب ہوئے تے بندے اس نو کیا دینے؟ پاگل، اے جھل ہے، دیوانہ ہے، اے مجنون ہے، اے مجنون ہے، اے پاگل ہے۔ عقل اتنی بڑی نعمت ہے کہ وہ ہاتھ بھی سلامت ہے، وہ دی اکھی بھی سلامت نے، وہ دا پیٹ بھی سلامت ہے، وہ دے دو پیر بھی سلامت نے، تمام وجود سلامت ہے، لیکن عقل علی جڑا پرزا وے، قیمتی پرزا وے، اللہ نے اس دے اندر کوئی نہ کوئی نقص رکھ دیتا وے، تو لوگ اس نو عقل مند نہیں آکھ دے، لوگ اس نو پاگل اور جھلا آکھ دینے، دیوانہ آکھ دینے۔ تو اللہ قرآن مقدس کے اندر گل بھی عقل آلے نال کیتی وے، جڑے شعور رکھ دینے، سمجھ رکھ دینے، غور و تدبر بھی وہ کر سن جڑا اللہ دیاں نعمتاں کھا کھا کے تے انہاں تے غور و فکر نہیں کر دے، وہ بے مثل جانور دینے۔ کیوں کہ جانور کدی اتھو منہ مرندے تے کدی اتھو منہ مرندے، لیکن رب دیاں نعمتاں دے اندر غور و فکر نہیں کردا۔ انسان جلے نعمت اٹھائندا وے نا، پھل دی صورت اندر اٹھائندا یا گندم دی صورت اندر اٹھائندا وے، تو رب العالمین اس نعمت نو اٹھاون تو پہلے اس دعوت فکر پیش کر دینے، اور اللہ فرماندا ہے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ۔ لقمہ جب انسان اٹھاتا ہے نا، کھانے والا لقمہ، تو لقمہ جلے بندہ موچ کھنوے دا نا، تو اس موچ کھنوانے والے لقمے تو پہلے اللہ فرماندا ہے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ۔ اگر میں تنو اگر ساری کائنات ویک کے سمجھ نہ آیا، کم از کم روٹی دے لقمے نو ویک کے تو میری پہچان حاصل کر گنا۔ یہ روٹی دا لقمہ تیرے کول انہی نہیں آیا، ان دے پچھو بڑی کارگری آئی، بڑیاں فیکٹریاں لگی ہوئی ہیں، بڑیاں مشینریاں کام کیتا وے کہ تو جس زمین دے اندر دانے سٹ آیا وے اور تے اتے حل وہا دیتے نے اور اتے مٹھی مار دیتی ہے اور دانے
सीधे करके सटे ने कि पुठे करके छट्टा मार देने होने सीधे पुठे दा पता नहीं लगदा। लेकिन अल्लाह फरमादा अंतुम तज़रऊनहु अम नहनु ज़ारिऊन अफराअयतुम मा तहरुसून। ओए जट तू जमीन दे सीने विच सट्टण वाले दाणे नूं तो जरा गौर नाल वेख्या कर कि तू छट्टे मार के आवे नवे उतों मुठियां मरे ना मैणे मरे दा वदो नवे पैरां च रोंद के लगा नवे और ये अमानत कहंदे हवाले करके आ नवे। जट जिले क्या दवे अल्लाह दे तवक्कल ते गड आया, अल्लाह दे तवक्कल ते बीज आया जी, बी सट आया जी। अल्लाह खुद ब खुद उनकी हिफाजत करे सी। अल्लाह फरमाता मैं इंसान दी इस नेमत दी और इस अमानत दी किस तरह हिफाजत कर दवा। जेड़ा दाना जट सट के आया छट्टा मार के आया या वो दाना सीधा भी नहीं, मैं रब ने उसनू अपनी कुदरत दे नाल सीधा कीता वे। जेड़ा पासा उत्तों बनाई उसनू उत्ता कीता वे ते जेड़ा तल्ले बनाई उसनू थल्ले जमीन दे कीता वे। बस उससे उस दाने नू क्या कर देता वे, फाड़ देता वे, चीर देता वे। और जले जमीन ने उस दाने नू गाल दिता वे उदे विच एक बिल्कुल बारीक जी कोमपल निकली वे, अख निकली वे। और वो अख जिले निकली वे, एक फारसी दे शायर ने आखे वो अख न समझे, वो कोमपल न समझे, बल्कि उसनू शहादत दी उंगली समझे। उसनू क्या समझे, शहादत दी उंगली समझे कि वो जमीन च निकलने वाली अख भी और वो कोमपल भी इस चीज की गवाही देंदी है मियां रब दी जात और सिफात अंदर कोई शरीक ए अल्लाह दी तौहीद दी गवाही देने वाली वो कोमपल है। तो जिले वो निकल चुकी वे उस तो बाद बिल्कुल कमजोर होंदी वे, नहीफ होंदी वे, अल्लाह उदी क्या कर दवे, हिफाजत कर दवे। जिले मुकम्मल तौर ते पूरा पौधा बढ़ दवे वत उदे उत्ते सिट्टे लगदे ने। सिट्टियां दे विच एक सिट्टे दे विच 100 दाना, कितने दाने ते 60 कितने आया, एक दाना 60 आया, एक दे बदले कितने मिले, 100 मिले। तो रब्बुल आलमीन ने कुरान मुकद्दस के अंदर मिसाल पेश की थी वे। अल्लाह फरमाता है अगर तू मेरी रात खर्च करे से ना, 1 रुपया खर्च करे से, मैं तेनू 700 तो ज्यादा सवाब अता फरमाया। एक सिट्टे में 700 दाना आ गया वे। और जले दाने वधे ने वत खेती सब्ज हो गई है, वत कुछ दिहाड़े गुजरे ने तो पीली होवन लग गई है, जिले मुकम्मल पिलहाट आवन लग गया वे। उसलिए भी जेड़ा जट आई ना जिमीदार आस पास चक्कर लेंदा ही आदा मेरी कणक सिट्टे भरोड़ के दे दवे कि नहीं, दाने कितने ने, क्योंकि असां आप भी जिम्मेदारा कर दे सिट्टे भरोड़ के दे दिया कि उसे जो दाने कितने ने, कच्चा कितना वे, पक्का कितना वे, उसे जी पै गया कि नहीं पै गया, दाने मोए कितने, जिंदा कितने ने। ए जट अपनी खेती के आस पास ए निगरानी कर रहे वे। और जले मुकम्मल तौर तो पक गई है, पकड़ तो बाद उसने वैपर ला देती है या हाथ से कपा देती या जिस हार्वेस्टर ला के उसने कपा देती वे। और जले गड्डियां बज गई ने, थड़ा लग गया वे और थ्रेशर मंगवा के दी गई है। थ्रेशर मंगवा के वत गड्डियां भी सटियां गई ने, वत क्या किया, भू अलहदा ते दाने। जट ने क्या किया वे, जट ने किया वे उन्हें जल्दी जल्दी दाने गट्टुओं के अंदर बोरियों के अंदर बंद करके और ट्रैक्टर की ट्राली च लदा के घर रवाना कर देते हैं। और जले घर रवाना होए ने ना तो वन के उत्ते अपनी घर वाली नादा है ये नवे साल की नवी कणक है, जरा नू अच्छा करना, मैं जरा इसनू मशीन ते सट के आवा। जिले उसने अच्छा साफ सुथरा करके जट की कंड ते रखे वे वो गट्टू या उसके मोटरसाइकिल की सीट ते रखवाया और वो मशीन ते पहुंचे। मशीन नाले उसनू क्या किया वे, पीठ वे, क्या किया वे। ये मैं सारा पासे मंदिर इस वजह सुना पे आवा कि इस विच भी अल्लाह ने अपनी कुदरत दी कारियां गरियां दिखा के इंसान नू अपनी जात नू पहचान दी दावत फिक्र पेश की थी कि इंसान इदा उदा फिरन दी लोड़, इदा उदा दरबारा ते फिरन दी लोड़ कोई नहीं, मैं रब ही सब कुछ करने वाला ही हां। तो इंसान नू दावत फिक्र दी जा रही है। जिले आटा बन गया वे बात उसने क्या किया गया वे, वत घर लाया गया वे और औरत नू क्या दा हुण पका इसनू, उसने आटा लोया वे जो करे ना जी लो के बात उसे खमीर आया वे। खमीर आवन तो बाद उसने पेड़ा बनाया वे, पेड़ा बनावन तो बाद बात उसने रोटी बनाई है, रोटी बनावन तो बाद उसने तवे दे उत्ते रखी वे और जले रोटी गरम गरम तैयार हो गई है। जड़ दी छकोरे जले रोटी आई है तो रोटी तोड़ के लुकमा जले खावन लगा वे। अल्लाह फरमाता है फल यंजुरुल इंसानु इला तामिही, मियां कदी अपने रोटी दे लुकमे वाल देख, मैं रब भी तेनू उथे समझ आवे सा, मैं रब क्या आवे सा।
انسان نو سمجھ آنی چاہیے کہ میں روٹی دا محتاج ہاں، اور میرے رب نے کس طرح کاریگری دکھا کے قدرت دے نمونے دکھا کے میں رب العالمین نے کس طرح میری روٹی دا انتظام کیتا وے، تو ہر رب العالمین نے ہر چیز انسان واسطے کیا بنائیے، دعوت فکر بنا دیتی وے۔ اور اتنے بھی رب العالمین نے عقل والے واسطے مخاطب ہو کے انہوں نے بھی پیغام دیتا ہے، ان فی خلق السماوات والارض، زمین و آسمان دی تخلیق دے اندر، واختلاف اللیل والنہار، اور رات اور دن دے اختلاف دے اندر، رات آ رہی ہے تے دن جا رہے وے، اور دن جا رہے وے تے رات، سردی نے راتاں وڈیاں تے گرمی دن چھوٹے، اور گرمی دیاں راتاں چھوٹیاں تے دن، یہ اختلاف ہے۔ یہ کیا ہے؟ کدی ان سنے رہے کہ رات آج پہلے آ گئی ہو تو دن بعد آ گئے ہوئے، ہر چیز اپنے معیار تے چل رہی ہے، اپنے معیار تے چل رہی ہے، ریڈار تے چل رہی ہے، مدار تے چل رہی ہے۔ تو اللہ نے یہ ساری چیزیں بیان کی ہیں کہ زمین و آسمان دی تخلیق میں آسمان کس طرح بنایا ہے، کدی غور کی تو نہیں؟ امام غزالی رحمت اللہ علیہ فرمایا اللہ نے آسمان دا رنگ نیلا رکھیا ہے، زمین دا رنگ سبز رکھیا وے، کیونکہ انسان دی جلے طبیعت مونجی ہوندی وے نا، ادھا دل اوچاٹ ہوندا وے اور دل ادھا گھبراندا وے، تا ایک وادی ناران کاغان دی طرف یہ سرسبز علاقے تلاش کر دوے، اور جلے سرسبز علاقے ویندا وے تلو زمین دا سبز وے کے اتو آسمان دی نیلی چھت وے کے ادھی اکھاں وی نو سکون آوندا ہے تے ادھے دل نو خود بخود قرار تے بے چینی کیا ہو ویندی وے، ختم ہو ویندی وے۔ تو آسمان دا رنگ میرے رب نے کیا بنایا وے، کتنے ہزار صبر کروڑ سال گزر چکے نے، آسمان دے پیٹ کو فرق آیا وے؟ کوئی تو دسو جب کہ تاؤں پیٹ تھی نہ کھلوتو ہوئے، اور بغیر ستون دے بنا، بغیر عامدن قرآن مقدس سے الفاظ نے بغیر ستون دے بنایا وے، اور یہ جب پیٹ کی تو کہ آج تک وہ پیٹ خراب نہیں ہویا۔ تو دعوت فکر دیتی جا رہی ہے، اگر تنو ہور کچھ نظر نہیں آتی تو آسمان تا نظر آتا۔ اس دن اندر غور کر کہ آسمان میں بنایا وے وقت اس دن اندر سورج دا چراغ جلا رہتا وے، چاند دا دیا جلا رہتا وے، اور ٹمٹماون والے ستارے اس دن اندر رکھ دیتے نے۔ یہ ساریاں چیزاں کہیں پیدا کیتی ہیں، یہ تخلیق اللہ کرنا لوے۔ وقت فرمایا زمین نو میں تخلیق کیتا وے، اور رات اور دن دے اختلاف، یہ ساریاں چیزیں بیان کرنے دے بعد اللہ فرماتا ہے یہ کیوں ساریاں چیزیں بیان کیتی گئی ہیں، لآیات لأولی الالباب، تاکہ عقل مند اس تو عبرت حاصل کریں۔ عقل مند اس تو لآیات لأولی الالباب، یہ عقل مندہ واسطے نشانیاں نے، یہ عقل مندہ واسطے علامات بیان کیتی گئی ہیں کہ رب نو اگر پہچاننا نے تو زمین و آسمان دی تخلیق غور کر کے رات اور دن دے اختلاف غور کرے سو، تو میں رب خود بخود تو کیا ویسا سمجھ آ ویسا۔ تو انسان بالکل آسان طریقے نال سمجھ آ سکتا ہے، لیکن انسان ہے نا یہ بیچارہ شودا آس پاس بھٹکن دی کوشش کریں دے، کدی صحرا وچ اللہ نو گولن دی کوشش کریں دے، کدی جنگل وچ گولن دی کوشش کریں دے۔ اللہ فرماتا ہے ادھر ادھر پھرن دی لوڑ کوئی نہیں، یہ ساری کائنات میں تیرے واسطے کتاب بنا دیتی ہے، جڑے صفحے تو پڑھ سے انشاءاللہ میری معرفت تینوں نصیب ہو ویسی۔ تو عقل مند لوگ کیڑے نے؟ اگے انہاں دی نشانیاں بیان کیتے گئے کہ عقل مند کون نے؟ جڑا زمین و آسمان دے اندر انہاں واسطے نشانیاں بیان کیتے گئے نے۔ تو اللہ فرماتا ہے یذکرون اللہ قیاما وقعودا، عقل مند او لوگ نے جڑے ہر وقت کہندا ذکر کردے نے، اللہ دی یاد دے اندر انہاں دی زبان تر بتر راندی وے، اور ساری زباناں گلے اور غیبت کے لگی ہوئی ہیں۔ قرآن دی تلاوت سانو نصیب ہو۔ سارے نوجوانوں دا حال تو یہ ہو گیا وے کہ موبائل روزانہ کھل دے، واٹس ایپ بھی روزانہ کھل دی وے، فیس بک بھی روزانہ کھل دی وے۔ صبح اٹھی کے سب تو پہلے ایسا کیا کر دیا؟ موبائل نو کھلے نیا، لیکن رب دے قرآن نو کھولن دی توفیق ہو۔ سارا حال تو یہ ہو گیا، سا قرآن نال کیتا تے انہیں کہ وقت سادے سارے تے مصیبتاں ہیں جی، تے پریشانیاں ہیں جی۔ پرانے لوگ بیٹھے نے، اگے گھراں دے وچوں کدی آواز آندی آئی؟ قرآن دی آواز آندی ہے۔ ہن کدی آواز آندی وے؟ ہن موبائلاں دی آواز آندی وے۔ اسا اس تک گر چکے ہیں۔ تو فرمایا جڑے عقل مند لوگ نے، ذی شعور لوگ نے، تعلیم یافتہ لوگ نے، انہاں دی علامات بیان کیتی گئے، الذین یذکرون اللہ، وہ اللہ دا ذکر کردے نے، اور کس حال دے اندر ذکر کردے نے؟ اللہ نے انہاں دے اس حال نو بھی بیان فرمایا وے کہ عام کھلوتے ہوئے تو تاں وی انہاں دی زبان تے کہندا ذکر ہوندا وے۔
وقعودن بیٹھے ہو میں تے تاں وی کہندے ذکر کر دینے اللہ اکبر. اسانو یہ حاصل ہے نہیں، اسانو حاصل نہیں. اسا گلے غیبت اسا سیاستداناں یا جھوٹیاں گلاں تو فارغ تھے وات اسا کوئی قرآن اور ایدا ذکر کراں اللہ دی تسبیحات بیان کراں. تو یاد رکھو مسلمانوں، یہ زبان جیڑی ہے نا یہ سب تو بڑی اللہ دی نعمت ہے، اور یہ زبان دل دی ترجمان ہے، یہ اکھاں دی ترجمان ہے، ہتھاں دی ترجمان ہے. تا انسان جلے پیدا کیتا گیا نا تا ماں دے پیڑ دے اندر اس نو جڑی خوراک ہے نا وہ ناف دے ذریعے دتی گئی ہے. کہ دے ذریعے دتی گئی ہے، اور منہ نو کیا کیتا گیا وے؟ بند کیتا گیا وے، کیونکہ ناف دے ذریعے جڑی خوراک آئی وہ گندا خون آئی، اور انسان دا منہ کیا ہے؟ پاک ہے، زبان پاک ہے. تے اس زبان نال کہندا نہ گھنڈا آئی اللہ دا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا، صحابہ دا، آل بیت دا، قرآن مقدس دی تلاوت کرنی آئی. تو لہذا اللہ نے ماں دے پیٹ وچ بھی اس زبان نو غلیظ ہون گندا نہیں ہون دیتا. لیکن عجیب صورتحال ہے ساریاں محفلاں دے اندر گلے اساں اس زبان نال گلے بھی کرے نے اور اپنی زبان نو کیا کر دیاں؟ گندا کر رہے ہیں، شرکی الفاظ آکھ دیاں، کفری الفاظ بول دیاں، اور گلے اور غیبت اندر لگا دوسرے ماں دھیاں بہناں دے نا بڑے شوق نال چاہنے ہاں چوک اور چوراواں تے بہ کے بڑے شوق نال تبصرے کر دے ہاں. انہاں دے برقعے تے تبصرے کیتے، انہاں دے چہرے تے تبصرے کیتے، انہاں دی اکھاں تے تبصرے کیتے، اور کیا آدھے ہاں جی اللہ دی قدرت بیٹھے دے دیاں. آدھے ہاں کہ نہ آدھے؟ کیا آدھے ہاں جی اللہ دی قدرت بیٹھے دے دیاں. میں آگے ایک جملہ آتا رہنا کوئی ساتھی ناراض نہ تھی وے، اے اللہ دی قدرت میرے گھر وچ بیٹھی ہے کہ نہیں بیٹھی؟ ماں دی صورت وچ بیٹھی ہے، دھی دی صورت وچ بیٹھی ہے، تے بیوی دی صورت وچ، تے ہمشیراں دی صورت وچ. انہاں نے ویکھ کے اللہ دی قدرت یاد نہیں آندی، تے دوسراں دی ماواں بہناں نو ویکھ کے اللہ دی قدرت یاد آندی وے. تے انسان نو اپنے ضمیر جھاگ کے ویکھنا چاہیے، اپنے گربان جھاگ کے ویکھنا چاہیے کہ میں کس ڈگر تے چل رہا مسلمانوں. تو فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، عقل مند لوگوں نے جڑا اللہ دا ذکر کردے نے کھلوتے نے اللہ اللہ، بیٹھے نے اللہ اللہ، لیٹے پے نے تے تاں وی کہدا ذکر کردے نے اللہ اکبر. جلے بستر تے آندے نے وقت بھی او بستر تے بھی اللہ دے ذکر دے اندر کیا راندے نے. تو یاد رکھو جلے انسان بستر تے آوے بستر نو جھاڑ کے نے اس تو جھاڑن تو بعد انسان سبحان اللہ الحمدللہ اللہ اکبر آیت الکرسی دا کیا کرے؟ اہتمام کرے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نے سمن تو پہلے آیت الکرسی پڑھی وے ساری رات اللہ دا ایک محافظ فرشتہ اس بندے دی حفاظت کردا. اسا کیا آدھا جی جن دا راہ چھوڑیا جی ساتھ جنیت آ گئی تے جادو فلانے چکی توے. اسا آپ جو جن بڑے ودیاں نہ قرآن دے سان شعور ہے نہ کوئی حدیث دا سانو شعور ہے. تو ان چیزیں دا سانو پتہ کرنا چاہیے دوے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، عقل مند او لوگ نے جڑا اللہ دا ذکر کردے نے، کھلوتے بھی اللہ دا ذکر کردے نے، بیٹھے بھی اللہ دا ذکر کردے نے، لیٹے بھی اللہ دا. ہرقل بادشاہ نہ ہراقل بھی آسن ہرقل بھی اس کو آخدے نے روم دا بہت بڑا بادشاہ ہے، اور صحابہ کرام نے روم دی سلطنت دے تھرخچے اڑا دیتے نے، اور ساری رومی سلطنت رود کے مسلمان چلے گئے نے. تو اس نے اپنے جاسوس بلا کے انہوں نے کہا مسلمانہ دی ذرا انکوائری کر کے آؤ، انہوں جاسوسی کر کے آؤ. کیا وجہ وے؟ طاقت ہی انہوں کو تھوڑی وے، نفری بھی انہوں کو تھوڑی وے، کھاون پیون دے کون ہی کہ کھجور تے دو دو بندہ گزارا کر رہے نے، اور سارے کو طاقت بھی ہے، نفر بھی زیادہ ہے، کھاون پیون بھی زیادہ ہے، مال تے دولت بھی سے وافر مقدار میں لٹا رہے ہیں. وجہ کیا ہے کہ مسلمان اساتو کیوں نہیں شکست کھا رہے، روز بروز سارے علاقے فتح کیتی جا رہے ہیں، اور روز بروز اساں تنگ ہو رہے ہیں، اور مسلمان ساری سلطنت تے قابض ہو رہے ہیں. جنہیں ایک گل انہیں اپنے جاسوس لا کی نا اس نے مسلمانوں دے پورے لشکر دا چکر لایا، اور چکر لاؤن تو بعد اس نے بڑے لوگ اتنے بیٹھے ہوئے ہیں، ہرقل بادشاہ بھی آئی اور وہ سارے جڑے نمائندہ ہیں افسران لوگ وہی بیٹھے ہیں. اس کا میاں میں مسلمانہ دی فوج دا بڑا قریب جا کے جائزہ لیا وے، مینو دو گلاں مسلمان نظر آئیاں نے، اور وہ کیڑیاں گلاں نے؟ میں مسلمانوں دن دے اندر گھوڑے دا شاہ سوار ڈٹھا وے، دن دے اندر گھوڑے دا شاہ سوار ڈٹھا وے، اور رات دیاں تاریکی دے اندر عبادت گزار ڈٹھا وے. رات دیاں تاریکی دے اندر انہاں دا دن اگر گھوڑے دی کڑ دے اوتے جہاد واسطے الہی کلمت اللہ واسطے گزر دے تے رات او سمنے چ نہیں گزریں دے، رات مسلح تے کھلو کے اللہ نو کیا کر دینے؟
الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم. اور اساڈا حال کیا ہے؟ میں سمیت تھوڑے تو تنقید نہیں ہے، میں سمیت غور کراں کہ اساڈا کیا حال ہے. اساں کس دلدل اندر پھنس رہے ہیں کہ صحابہ کرام دا یہ حال ہے. میں جمعے تی بھی آکھوے کہ صحابہ کرام کتنے نیک ہیں، کتنے اعلی سیرت دے مالک ہیں اور کتنی نیکیاں رکھ دے ہیں، لیکن اتنی نیکیاں رکھن دے باوجود ہی انہاں دی اکھاں وچ آنسو سک دے. اور اساڈے کول شے بھی کوئی ہے؟ میرے کو تو کوئی نہیں، پتہ نہیں تساں کوئی بڑائی ودے ہو ستا. سارے کول شے کو نیکیت ہے نہیں کوئی نہ، جڑی ہے نو ریاکاری دی بھری ہوئی نے، او دکھلاوے دی بھری ہوئی نے، او ساریاں پتہ نہیں کیسے دی بھری ہوئی نے، گناہاں دی پنڈا چائی ودیاں، لیکن ساری اکھ وچ آنسو کونی، سارے چہرے تے مسکراہٹ ہے. سارے چہرے تے کیا ہے؟ اساڈا ہاسا نہیں مکدا، اساڈا ہنسی مذاق نہیں مکدا. اور اللہ دی قسم قربان جواں صحابہ رسول تو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں کسے چڑی نو ویکھ کے اور کسے ٹنکے نو اٹھا کے دن ہائے کاش ابو بکر صدیق تو گھا دا ٹنکا ہوندا تے بھات نو ساڑ دیندی، یا بکری دا بچہ ہوندا، یا بکری یا جانور ہوندا، یا پکھو ہوندا تے کھا پی کے تے پکو جی نہیں ختم ہونا تو ہی ختم ہو ونیا. دن قیامت دے اللہ دے سامنے کھڑا نہ ہویا. اے او صدیق ہے جدی آسمان دیا ستارہ نو ود کے نیکیاں نے، بلکہ اس آسمان دے ستارے بھی ابو بکر صدیق دیا نیکیاں دا مقابلہ. لیکن وہ کیا کر دیں؟ الذین یذکرون اللہ قیاما وقعودا. انہوں نے اپنی چنتا آئی، وہ اپنا وقت ضائع برباد نہ کر دے. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بارے آن دے، او فاروق جس کو آپ نے فرمایا انت الفاروق، اے میرا فاروق تو اسلام اور کفر دے درمیان فرق کرنے والا ہے تے تو فاروق ہے. تو جلے بول دے اللہ کفر تے اسلام وچ کیا کر چھوڑیں دے؟ ونڈ پا رہندے، فرق کر چھوڑیں دے. تو زمین تے بول دے اللہ تیری تائید وچ آسمان تو قرآن نازل کر دے. لیکن کیا چنتا آئی، کیا فکر آئی اللہ دی قسم جلے موت دا وقت قریب ہے نا، شہادت نصیب ہوئی ہے فاروق اعظم. اور میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاروق میں جنت تیرا محل دے کے آیا ہوں، اور حور حوض دے قریب وضو کر رہی ہے، انتہائی خوبصورت محل آئی. میرا دل چاہیا ہے کہ فاروق اعظم دے محل دی زیارت کی تھی وجہ دیکھا وجہ، لیکن اے فاروق اعظم تیری غیرت میری اکھان دے سامنے آ گئی ہے. فاروق اعظم رضی اللہ رو پائے، فرمایا یا رسول اللہ خطاب دے بیٹے دی کیا جرت کہ محمد عربی تے ودا غیرت کھاوے، آپ صلی اللہ علیہ وسلم دے تے میں غیرت کھاواں. او خطاب جس کو آپ صلی اللہ علیہ وسلم نے عمر اس جنت دی بشارت دیتی ہے نے، لیکن جلے موت دا وقت قریب آیا نا، اللہ اے میں جملے جب حضرت فاروق اعظم نے پڑھ دوا نا قسم میں دل کم دوے اور اکھا میں بے اختیار آنسو نکل دینے کہ فاروق اعظم رضی اللہ آخری وقت دے اندر اپنے بیٹے نو فرمایا بیٹا عبداللہ میرا سر زمین تے چرک، میرا سر زمین تے چرک. باپ آئی نا، بیٹے نے آکھا باپ اتنا عظیم ہے میں تیرا سر کنی زمین تے رکھ. جلے بار دوسری مرتبہ بھی آکھا، تیسری مرتبہ غصہ نہ لا کیا فرمایا اے عبداللہ میرے سر نو زمین تے رکھ، میں اپنا چہرہ خاک آلود کرنا چاہتا ہاں. متا ہو سکتا ہے عمر دے چہرے نو خاک آلود اللہ وے کہ عمر دے اتے اللہ رحم چا فرماوے. کدی اسی سوچے ہوئے نہیں سوچا مسلمان نوجوانوں خاص طور تے ذرا گھڑی دیر ٹائم زیادہ ہوندا وے، نہ سانو جمعے دی کوئی فکر ہوندی وے، نہ سانو کوئی درس دی فکر ہوندی وے، بس دنیا دے اندر لگے ہو دھندیاں دے اندر لگے ہوئے ہاں. تے اے سمہار جمعرات نو تقریباً میں ایتھے رومن آندا ہوں آندا کہ نہ حافظ صاحب، لیکن ساتھی سارے احباب بالکل اس دے اندر سستی کر دینے، کوئی الا قلیل سارے درس دے اندر مستقل آندا ہوئے. تو مسلمانوں مرے درد دل ہے، کسی تے تنقید نہیں ہے یا کسی دی ذات تے ہٹ نہیں ہے. اگر اسا دین نو یہ کچھ ٹائم بھی نہ دے سکتے کہ اذان جلے جمعے دی تھیندی ہے تو اسا مسجد دوڑ کے آنے، خطبے دے ٹائم اسا مسجد آنے مسائل کی نہیں سکساں. پچھلے درس دیتے میں وضو دے بارے بیان کیتا ہے، انشاءاللہ تعالی اگلے درساں دیتے اسی چیز دے بارے بیان کریں. ساتھی ہیں چلو میں آکھا ایک نواں مضمون انہیں ساتھیوں دے سامنے رکھ دے. اسا کس ڈگر تے جا رہے ہیں؟ کیا اسا اللہ دے قرآن نو ٹائم دے رہے ہیں؟ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نو ٹائم دے رہے ہیں؟ دکان نو ٹائم دے رہے ہیں، موبائل نو ٹائم دے رہے ہیں، وہاں ہر شے نو اسا ٹائم دے رہے ہیں؟ کیا اسا مسجد نو ٹائم دے رہے ہیں؟ نہ دے رہے ہیں. فاروق اعظم رضی مسائل سکھ رہے ہیں؟ نہ سکھ رہے ہیں.
بالکل سکھن والے پاس حضرت دماغ ہی کونی ذہن ہی کونی تے صحابہ کرام دے اندر کیا شوق آئی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے بارے آندا وے کہ انہاں دا گھر مسجد نبوی تو دور آئی ایک بندہ انہاں رکھدا انہاں کا فرمایا تو ایک دن تو گیا کر مسجد نبوی دے آپ صلی اللہ علیہ وسلم دا بیان سن کے آیا کر یہ شے رسول اللہ کو سنی کر مینوں آن کے سنائی کر اور دوسرے دن میں ویسا میں آپ صلی اللہ علیہ وسلم دی گفتگو اور تقریر سن کے آسا تو دوسرے دن جلے میں آسا تو میں آپ صلی اللہ علیہ وسلم دی تقریر تینوں تاکہ آپ جڑا کوئی مسئلہ دسن اس ہر کو رہ نہ ونجے تو یہ دروس جڑے نے یہ بھی مسلمانوں دے اس آبیاری واسطے رکھے گئے نے تاکہ مسلمانوں کو عقائد مسائل بھی سمجھ آویں عبادات دا طریقہ بھی سمجھ آوے معاملات بھی کرنے سمجھ آویں معاشرت بھی سمجھ آویں اخلاقیات بھی سمجھ آ جاوے تو یہ عقل مند لوگ جڑے رات دن اللہ دا ذکر کر دینے اور ذکر کرن تو بعد کیا کر دینے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اور غور و فکر کر دینے زمین و آسمان دی بناور دے اندر زمین و آسمان دی تخلیق دے اندر جل غور و فکر کر گندے نے سمجھ آویندی نے اس لئے ہاتھ چاہ کے رب العالمین دے سامنے آدھیں ربنا ما خلقت ھذا باطلا اے اللہ سا من گیا کوئی شے بھی تے ابس پیدا نہیں کی تھی کوئی شے بھی تے فضول پیدا نہیں کی تھی جو کچھ بھی تے پیدا کیتا انسان دے فائدے واسطے پیدا کیتا یا اور اپنی معرفت واسطے پیدا کیتا وے عرض کرنے دا مقصد ہے کہ انسان نو اللہ دی نے بڑائی ہوئی چیزاں دے اندر غور اور فکر کرنا چاہیے وے تاکہ اس نو اللہ دی معرفت پہچان حاصل ہو ونے اور علماء نے لکھا کہ جے اللہ دی معرفت تے پہچان حاصل تھی ویندی وے تو اللہ دی نعمتاں دا شکر آونا بھی کیا ہو ویندا وے شروع تھی ویندا ہے بات انسان اللہ دی نعمتاں دا شکر ادا کردا وے کہ اے بھی نعمت اللہ نے میرے اوتے کیتی وی اے بھی نعمت اللہ نے میرے اوتے کیتی وی اللہ عمل کرن توفیق عطا فرماوے ربنا آتنا اللہم انا نجعلک بیمار واسطے دعا کل شفاء کاملہ عاجلہ مستمر عطا فرماوے جتنے احباب موجود نے اللہ رزق دیاں تنگیاں دور فرماوے اللہ عافیت علی معاملے فرماوے جتنے احباب سارے مہمان نے تبلیغ جماعت دے ساتھی اللہ انہاں دا یہ وقت جڑے لے کے آن اللہ انہاں دا اپنی بارگاہ دے اندر قبول فرماوے اللہ عافیت علی معاملے فرماوے اللہ اسے دین تے زندہ رکھے اسے دین تے موت رہے اور مرد وقت ایک کلمہ نصیب فرماوے لا الہ الا اللہ محمد رسول ثم قال حجتك ثم قال سبيلك